حضرت موسیٰ علیہ السلام ایک دن دا ویلا ہویا بنی اسرائیل والیاں نو حضرت موسیٰ علیہ السلام خطاب کر رہے ہیں۔ اے لوگ کہن لگے اے موسیٰ سانو ایک گل دا تے جواب دیو، سب تو بڑا علم کے دے کول ہے، علم دے اعتبار دے نال کون بڑا ہے؟ تے موسیٰ علیہ السلام کہن لگے میں ہاں۔ تے اللہ نو یہ جملہ پسند نہ آیا۔ اللہ رب العالمین نے فرمایا موسیٰ ایک گل ذہن اندر رکھنا، ہر عالم تو ایک بڑا عالم ہوئے گا، ہر جانن والے تو ایک بڑا جانن والا ہوندا ہے، ہر کاریگر تو ایک بڑا کاریگر ہوندا ہے، ہر شعبے دے اندر ایک بندے تو جناب والا دوسرے مقام اندر ہر شعبے دے اندر بڑا بندہ ہوندا ہے۔ تے اللہ نے فرمایا موسیٰ جا اپنا علم جا کر کے پورا کر، میرا ایک بندہ ہے جنہوں میں رحمت دے نال نوازیا ہے، او دا نام خضر علیہ السلام ہے۔ فرمایا او دے کول چلا جا، جا کر کے او دے کولوں علم حاصل کر۔ تے حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ سونیا میں انہوں کس طرح تلاش کراں؟ اللہ رب العالمین نے فرمایا اس طرح کرنا، اپنی ایک تھیلی بنا لو، اپنی تھیلی دے اندر ایک مچھلی رکھ لو اور مچھلی رکھ کر کے پھر اس جگہ دے اتے چلے جاؤ جتھے دو دریا رل دینے، فارس تے روم دا دریا جتھے آ کر کے رل دینے، انہاں دونے دریاواں دے درمیان انہاں دے سگم دے اندر اتے تانوں میرا بندہ ملے گا خضر علیہ السلام، او دے کول جا کر کے علم حاصل کرو۔ اللہ اپنے پیغمبر نو کہہ رہے ہیں جا کر کے او دے کول علم حاصل کرو۔ پتہ چلیا علم حاصل کرنے واسطے بندے نو سفر کرنا پیندا ہے۔ گھر بیٹھیا بندہ عالم نہیں بندا، گھر بیٹھیا علم نہیں آندا، علم حاصل کرنے واسطے بندے نو علاقہ چھوڑنا پیندا ہے۔ علم حاصل کرنے واسطے جناب والا اپنے علاقے تو بے علاقہ ہونا پیندا ہے۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے ایک مچھلی نو بھون کر کے اپنی تھیلی دے اندر رکھ لیا، تے نال جناب والا یوشع بن نون انہاں نو نال لے لیا، انہاں دا غلام یوشع بن نون انہاں نو لے کر کے نکل پئے نے، چلتے جا رہے نے، دریا دے قریب قریب چلتے جا رہے نے۔ کوئی جناب والا سمندری بھی سفر آیا، سفر کردیاں رات دا ویلا ہو جاندا ہے۔ رات دے ویلے اندر جدوں بابا سارے تھک گئے، ایک پتھر نظر آیا، ایک پتھر دے قریب رک گئے، اتے کہنے لگے یوشع اتے رک جانے ہیں، کچھ آرام کر لینے ہاں۔ تے حضرت موسیٰ علیہ السلام اور یوشع بن نون انہوں نے اس پتھر نو اپنے سران دے نیچے رکھ لیا، رکھ کر کے سو گئے، کچھ دیر آرام کیتا پھر چل پئے۔ جدوں صبح دا ویلا ہویا انہاں دو دریاواں دے قریب انہاں جتھے آ کر کے رل دینے اس جگہ دے اتے جا کر کے پہنچ گئے۔ موسیٰ علیہ السلام کہنے لگے یوشع او لیا ناشتہ لیا، ذرا ناشتہ کریے، بڑی تکلیف ہوئی ہے، بڑا لمبا سفر کیتا ہے۔ تے حضرت موسیٰ علیہ السلام نو کہنے لگے یوشع او مچھلی جیڑی اسی ناشتے واسطے لے کر کے آئے سا انہوں نے بھن کر کے لے آندی سی، لیکن اللہ دا کرنا ایسا ہویا جتے انہوں نے رات گزاری جس جگہ دے اتے سو گئے سن، او مچھلی اللہ دی قدرت دے نال زندہ ہو کر کے دریا دے اندر چلی گئی۔ تے اللہ رب العالمین نے بھی فرمایا سی اے میرے موسیٰ خضر تینوں اس جگہ دے اتے ملے گا جتے مچھلی غائب ہو جائے گی، جتے مچھلی تواڈے کولوں غائب ہو جائے گی۔ تے حضرت موسیٰ علیہ السلام اس جگہ ادھر پھر واپس مڑے، جس ویلے واپس اس جگہ دے اتے مڑے نے تے حضرت موسیٰ علیہ السلام نے دیکھیا ایک بندہ بیٹھے آئے، سر دے اتے دوپٹہ لے کر کے بیٹھے آئے۔ تے حضرت موسیٰ علیہ السلام نے انہوں سلام کیتا، تے موسیٰ علیہ السلام نو خضر علیہ السلام کہنے لگے تو آڈی قوم اندر سلام کتوں آیا؟ او تے سارے کافر نے سلام کتوں آیا؟ حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے آنا موسیٰ، میں موسیٰ ہاں۔ تے حضرت خضر علیہ السلام کہنے لگے کیڑا موسیٰ؟ بنی اسرائیل والا؟ کہنے لگے ہاں میں بنی اسرائیل والا ہاں۔ تے حضرت موسیٰ
موسیٰ علیہ السلام انہاں نوں کہن لگے میری ایک گل ہے. قال لہ موسیٰ هل اتبعک علی ان تعلمنی مما علمت رشدا. موسیٰ علیہ السلام کہنے لگے اللہ والیو اے خضر علیہ السلام میں تیری ایک شرط دے اتے پیروی کرنا چاہنا ہاں. میں تیرے کولوں علم سیکھنا چاہنا ہاں. جیڑا علم اللہ تعالیٰ نے تینوں عطا کیتا میں او دے اندروں کچھ سیکھنا چاہنا ہاں. مینوں بھی علم سکھا دیو. تے حضرت خضر علیہ السلام کہنے لگے قال انک لن تستطیع معی صبرا. حضرت خضر علیہ السلام کہنے لگے موسیٰ تو صبر نہیں کر سکیں گا. تے حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے قال ستجدنی انشاء اللہ صابرا ولا اعصی لک امرا. ایک لگے خضر علیہ السلام میں ضرور صبر کراں گا. مینوں تسی صابر پاؤ گے. میں صبر کرن والا مینوں تسی صابر پاؤ گے. تے حضرت خضر علیہ السلام نے موسیٰ علیہ السلام نو لیا تے دریا دے کنارے چل بے. فندلگا دونوں چل دے جا رہے نے. چل دیاں ایک کشتی آ گئی. ایک کشتی آ گئی جس ویلے قریب آ گئی. کشتی والے نے خضر علیہ السلام نو پہچان لیا. انہوں نے آواز دے کر کے آندے نے خضر ساڈی کشتی دے اندر سوار ہو جاؤ. تے حضرت خضر علیہ السلام نو انہوں نے بغیر کرائے دے انہوں نے اپنی کشتی دے اندر سوار کر لیا. لوگ آندے نے یار ساڈا معزز بندہ ہے اے دے کولوں کرایہ نہیں لینا. تے حضرت موسیٰ علیہ السلام اور خضر علیہ السلام اس کشتی دے اندر سوار ہو گئے. سفر جاری. سفر کردیاں ایک چڑیا آئیے آ کر کے میں تختے دے اتے بیٹھ گئی. کشتی دے تختے دے اتے بیٹھ جاندی ہے. تے جناب والا دریا اندر او چونج مار لگ جاندی ہے. خضر علیہ السلام نے کیا موسیٰ جتنا پانی اس چڑیا نے پیتا ہے جنی چونج اس چڑیا نے اپنی اس دریا دے اندر ڈالی ہے تیرے اور میرے علم اندر اتنا فرق کیتا ہے اللہ نے. بس اتنا فرق ہے باقی کوئی زیادہ لمبا چوڑا فرق نہیں ہے. تے جناب والا سفر کردیاں حضرت خضر علیہ السلام نے او کشتی نمی سی اس کشتی دا ایک پھٹا توڑ چھڑیا. تے حضرت موسیٰ علیہ السلام کے لگے خضر اے کی کر چھڑیا اے بچاریاں دی کشتی نو تو بے داغ کر دیتا. نمی کشتی اے دے اندر تو داغ لگا چھڑیا. حضرت خضر علیہ السلام کے لگے موسیٰ میں تینوں کیا سینا تو صبر نہیں کر سکنا. فرمایا حضرت موسیٰ علیہ السلام کے لگے میری ایک غلطی معاف کر دیو ہوں میں دوبارہ سوال نہیں کراں گا. حضرت خضر علیہ السلام کے لگے جو بھی دیکھنا ہے تو صبر کرنا ہے میرے کو سوال نہیں کرنا. میں جو بھی کرا تو صبر کرنا ہے لیکن میرے کو سوال نہیں کرنا. کہ کیوں کر رہے ہو؟ حضرت خضر علیہ السلام سفر جدو انہاں دا مکمل ہویا کشتی دے تو اترے نے ایویں صحرا دے اندر چلنا شروع کر دیتا. اگے چھوٹے چھوٹے بچے کھیل رہے سن. انہاں بچیاں دے اندر ایک ایسا بچہ سی جنہوں حضرت خضر علیہ السلام نے پکڑ کر کے ایدہ گلا دبا کر کے انہوں مار دیتا انہوں قتل کر چھڑیا. کہ حضرت موسیٰ علیہ السلام دے کولو برداشت نہ ہویا. خضر اے کی کیتی جا رہے ہو بچے نو قتل کر دیتا جڑا اتنا بڑا گناہ ہے ایک بندے نو قتل کرنا پوری انسانیت دے برابر ہے. کہ حضرت خضر علیہ السلام میں نے کیا سی نا تو صبر نہیں کر سکنا ہجے صبر کرنا ہے میرے کو سوال نہیں کرنا. حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے سوری جی غلطی ہو گئی معاف کر دیو ہن میں سوال نہیں کراں گا. حضرت خضر علیہ السلام کہنے لگے آخری وارننگ ہے اگر تو ہن میرے کو سوال کریں گا تیرا میرا راستہ منقطع ہو جائے گا آپ جدا ہو جاواں گے. ایویں سفر شروع ہو گیا. تے حضرت خضر علیہ السلام ایک ایسی بستی دے اندر پہنچے نے جنہ بستی والے کولوں حضرت خضر علیہ السلام نے کھانا طلب کیتا.
انہاں بستی والیاں نے کھانا دین تو اعراض کیتا، انکار کر چھڑیا، اسی تانوں کھانا نہیں دینا۔ حضرت خضر علیہ السلام نے انہاں دی بستی دے اندر ایک گھر نو ایسا دیکھیا جے دی دیوار گر رہی سی، تے حضرت خضر علیہ السلام نے کیا موسیٰ میرا ساتھ دیو، اس دیوار نو کھڑا کر دینے ہاں کتے دیوار گر نہ جائے۔ جدوں جناب والا انہاں دونوں نے رل کر کے اس دیوار نو کھڑا کر دیتا، تے حضرت موسیٰ علیہ السلام کہنے لگے خضر انہوں نے سانو کھانا نہیں بھی کھلایا، اسی انہاں دی دیوار بھی سیدھی کر دی تھی، کھڑی کر دی تھی، اسی چاہندے انہاں کول اجرت لے لیندے، مزدوری لے لیندے۔ تے حضرت خضر علیہ السلام نے کہا قالا ھذا فراق بینی و بینک سأنبئک بتأویل ما لم تستطع علیہ صبرا۔ اے موسیٰ تیرے کولوں صبر نہ ہویا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ موسیٰ دے تے رحم کرے، اگر موسیٰ صبر کر جاندے سانو ہور نشانیاں دا پتہ چل جاندا۔ خضر علیہ السلام کہنے لگے موسیٰ تیرے کولوں صبر نہ ہویا، اے ہن 3 واقعات جڑے گزرے نے، پہلا کشتی دا پھٹا میں توڑیا، دوسرے نمبر تے میں بچے نو قتل کیتا، تیسرے نمبر تے اس دیوار نو میں کھڑا کر دیتا۔ موسیٰ تیرے کولوں صبر نہ ہویا، میں تینوں ہن دی حقیقت دسنا ہاں۔ فرمایا او جیڑی کشتی سی او نویں کشتی سی، تے اوتھوں دا بادشاہ ایسا ظالم سی جیڑی نویں کشتی آندی اونوں جناب والا اپنے قبضے دے اندر لے لیندا، او دے تے قبضہ کر لیندا، اس واسطے میں بے داغ کر دیتا، جڑی بے داغ کشتی ہوندی اونوں چھوڑ دیندا، اونوں اپنے قبضے دے اندر نہ کردا، اس واسطے میں داغ لگایا سی۔ دوسرے نمبر تے فرمایا او جیڑا بچہ جنوں میں ماریا، جیدا میں گلا دبا کر کے ماریا، فرمایا موسیٰ اے دے ماں باپ مومن سن، اے دے ماں باپ مسلمان سن، اے بچہ کافر سی، تے اے بڑا ہو کر کے اللہ معاف فرمائے انہیں بد چلنا بد کردار کرنے سن، اس وجہ تو اللہ نے وحی کی تھی میرا گلا دبایا انہوں مار چھڑیا۔ اور تیسرے نمبر دے فرمایا اے جڑی دیوار ہے جڑی گر رہی سی، گرن دے بالکل قریب سی، اے دیوار دے نیچے ایک خزانہ سی جڑا یتیم بچیاں دا خزانہ سی، اگر دیوار گر جاندی یتیماں دا مال کھا جاندے لوگ، اے دے اندروں جناب والا اس خزانے نو نکال کر کے تے یتیماں دا کھانا اے خزانہ ہڑپ کر لیا جاندا، یتیماں دا مال یتیماں تک نہ پہنچدا، اس واسطے دیوار نو بنایا۔ بچے یتیم اپنے جناب والا جوان ہون گے اپنا خزانہ نکال لین گے، ایسی تیرا میرا سفر، ہن تیرا میرا سفر منقطع ہویا۔ حضرت خضر علیہ السلام انہاں نو چھوڑ کر کے جناب والا روانہ ہون لگے نے، تے مفسرین نے لکھیا ہے حضرت خضر علیہ السلام نے کیا موسیٰ ایک گل اپنے ذہن اندر رکھنا، موسیٰ اپنے اخلاق نو بہتر بنانا، ایسا اخلاق نہ بنانا تواڈے اخلاق دی وجہ دے نال لوگ تواڈے تو متاثر ہو جان، دور چلے جان۔ اپنے آپ نو نرم کرنا، جتنا نرم کرو گے اتنے لوگ تواڈے کول آن گے، جتنا اپنے آپ نو نرم کرو گے اتنے لوگ تواڈے قریب آن گے۔ کدے اپنے لہجے نو جناب والا سخت نہ کرنا، اپنا اخلاق بہتر کرنا۔ دوسرے نمبر تے فرمایا موسیٰ ایویں نہ ہس دیا رہنا، کوئی گل ہی نہیں تے ہس دے رہو، ایویں نہیں ہسنا، ایویں لوگ آندے نے کمل آئے انہوں تے پتہ ہی کوئی نہیں، ایویں ہسنا شروع کر دیندا ہے۔ تیسرے نمبر تے فرمایا موسیٰ ایویں گلاں نہ کردے رہنا، جتھے 4 بندے بہ جان اللہ معاف فرمائے چغلی تے غیبت تو علاوہ کوئی کم ہی نہیں ہوندا۔ فرمایا موسیٰ بچنا فضول گفتگو کرن تو، کتے موقع ہوئے تے پھر گل کرنا، ورنہ ایویں گل نہیں کرنا، اپنے ٹائم نو ضائع نہیں کرنا۔ اللہ دی اطاعت و فرما برداری دے اندر تو انہوں موقع مل جائے، اللہ دی اطاعت و فرما برداری دے اندر اپنے ویلے نو گزارنا ہے۔ آخری نمبر تے فرمایا موسیٰ اللہ دے کولو ڈر دے رہنا، اپنے دل دے اندر اللہ دا ضرور ڈر رکھنا ہے، اپنے گناہاں نو یاد کر کے اللہ دے سامنے رونا، اللہ دے سامنے رون والا بن جا۔ فرمایا جیڑا بندہ اللہ دے سامنے روندا ہے، اپنیاں خطاواں یاد کر کے اللہ دے سامنے روندا ہے،
اللہ نو بندہ بڑا پسند لگدا ہے۔ فرمایا جس بندے دی اکھاں دے اندر ایک مچھر دے پر دے برابر یا او دے سر دے برابر ایک آنکھ دے اندر ایک پانی دا قطرہ نکلیا، فرمایا اللہ او دے اتے جہنم نو آرام کر دین گے۔ اے نصیحتاں کیتیاں، خضر علیہ السلام ڈر گئے۔ حضرت موسیٰ علیہ السلام واپس آئے، یوشع بن نون نو لیا اپنے علاقے دے اندر آ گئے۔ کائنات دے لوگوں پتہ چلیا علم حاصل کرنے واسطے بندے نو بڑا سفر کرنا پیندا ہے، بندے نو بڑا مشقتاں دا سامنا کرنا پیندا ہے، بندے نو بڑیاں بڑیاں تنگیاں دا سامنا کرنا پیندا ہے۔ اسے صورت دے اندر اللہ تعالی نے ایک جناب والا اللہ والا گزرے ذوالقرنین، جیڑا ذوالقرنین بڑا مشہور ہے، جیڑا مشرق تو مغرب تک چلیا، مغرب تو مشرق تک چلیا، بڑے لمبے لمبے سفر کیتے۔ انہیں ایک لمبا سفر کیتا، مشرقی علاقے دے اندر پہنچیا۔ جس ویلے اس علاقے دے اندر پہنچیا وہ ایک قوم نو دیکھیا، جیڑی قوم ایسی بیابان جنگل دے اندر اپنی زندگی گزار رہی ہے۔ سورج دے بچن دے کول انہاں دے کول کوئی آہٹ موجود نہیں ہے، کوئی بنگلہ موجود نہیں ہے، کوئی پہاڑ موجود نہیں ہے، کوئی درخت موجود نہیں ہے۔ تے ذوالقرنین جدو انہاں دے کول آئے، انہاں نو سوال کیتا کیسی زندگی گزار رہے ہو، تہاڈا کیا حال ہے؟ یہ کہنے لگے ذوالقرنین اسی بڑی تنگی دی زندگی گزار رہے ہاں، سورج دی دھوپ آندی ہے، کوئی ایسی اوڑ کوئی نہیں ہے جے دے نال اسی جناب والا سورج دی تپش دے کولوں بچ جائیے۔ اور ایک ساڈا بڑا برا حال کیتا ہے، ایک ساڈے اندر قوم ہے انہوں نے ساڈا جینا حرام کر چھڑیا ہے۔ فرمایا جدو نکل دینا ہے قتل و غارت عام کر دینا ہے، جینا حرام کر چھڑیا ہے، لوگوں نو قتل کر دینا ہے، لوگوں دا جینا حرام کیتا ہے۔ فرمایا کون ہے؟ فرمایا یاجوج ماجوج۔ فرمایا ایسے نے جدو نکل دینا ہے لوگوں دا جینا حرام کر دینا ہے۔ یاجوج ماجوج یہ حضرت نوح علیہ السلام دی اولاد نے، تے نوح علیہ السلام دے بیٹے یافت دی اولاد دے اندروں یہ اولاد ہے جنہاں نے اللہ دیاں نافرمانیاں کیتیاں سن، تے اللہ تعالی نے انہاں نو بڑا برے عذاباں دا سامنا کرایا۔ اے او لوگ سن جدو ذوالقرنین نے سنیا اے یاجوج ماجوج انہاں لوگاں دا جینا حرام کر رہے نے، انہاں دا جینا حرام کر چھڑیا ہے۔ فرمایا کہنے لگے تسی پھر میری مدد کرو۔ اے دو پہاڑ نے، اس طرح دو پہاڑ سن، اس طرح دو پہاڑ سن، انہاں پہاڑاں دے درمیان دو نے جگہ دے اتے سوراخ سن۔ حضرت ذوالقرنین کہنے لگے اس طرح کرو کوئی جناب والا لوہے دے بڑے بڑے تاج لے آئے جان، بڑیاں بڑیاں تختیاں لے آئیاں جان، انہاں نو اگ دے اتے تپایا جائے، جدوں پگھل جان پگھل کر کے پانی دی طرح بن جان، پھر انہاں نو اپاں ایتھے رکھ دیاں گے، ایتھے ایک دیوار ہو جائے گی، پھر اوتے اوتے سیسا پگھلا کر کے رکھ دیں گے، یہ سیسا پگھلائی دیوار بن جائے گی۔ حضرت ذوالقرنین نے انہاں لوگوں نو نہ لیا، لوہے دے بڑے بڑے تاج تخت منگوا لے، پھر انہوں نے پگھلا کر کے ایک دیوار بنائی۔ جس ویلے دیوار حائل ہو گئی انہاں نو بند کر دیتا گیا، انہاں دا جناب والا دروازہ کوئی باہر نو نکلن واسطے نہ چھوڑیا۔ انہاں یاجوج ماجوج نو اس انہاں پہاڑاں دے درمیان اندر انہاں نو بند کر دیتا گیا۔ ہن انہاں نے شکریہ ادا کیتا، اسی تواڈے بڑے شکر گزار ہاں، ساڈی انہاں دے کولوں جان چھڑ گئی۔ پھر احادیث مبارکہ دے اندر اے یاجوج ماجوج او قوم ہے جڑی قیامت دے قریب آئے گی، سمندر دے سمندر خالی کر دے گی، کوئی دنیا روئے زمین اندر کوئی انسان نہیں چھوڑے گی، انساناں نو بھی کھا جائے گی، جیڑی چیز نظر آئے گی انہاں چیزاں نو کھاندی جائے گی، اور انہاں دی تعداد ہزاراں دے اندر۔ ایک حدیث مبارکہ دے اندر فرمایا انہاں دے اندروں ہر ایک یاجوج ماجوج جدو مردہ ہے تے 1000 اپنی اولاد چھوڑ کر کے پھر مردہ ہے، 1000 اولاد ہے یاجوج ماجوج جدو ہوندی ہے پھر وہ جا کر کے مردہ ہے۔
ہوں وہ دیوار پیچھے نے دنیا اندر کسی بندے نو پتہ نہیں ہے، بڑے بڑے سائنسدان دنگ ہو گئے وہ کیڑی جگہ تے نے کیڑا مقام ہے، لیکن اللہ نے انہوں نے اوجل رکھیا ہے، جدو آن گے قیامت دی نشانی ہوئے گی۔ اور میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا ہر روز روزانہ وہ دیوار نو چاٹ دینا تے جدو شام دا ویلا ہوندا ہے انہوں نے اس طرح محسوس ہوندا ہے جویں اسی کل نو آزاد ہو جاواں گے، اسی دیوار نو توڑ دے گے۔ پھر انہوں دا بڑا کہندا ہے تسی ہن سو جاؤ آرام کر لو، کل نو اسی دیوار نو فتح کر لواں گے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جس دن انہاں دے سردار انشاءاللہ کہے گا ادو دیوار نو توڑ دیتا جائے گا۔ جدو انہاں دا بڑا کہے گا کل دیوار توڑاں گے انشاءاللہ، ادو قیامت دی بڑی نشانی آئے گی، اللہ دے حکم دے کولو انہاں دی دیوار ٹوٹ جائے گی، اے دنیا دے اندر جان گے بہت بڑی تعداد ہوئے گی۔ اس واسطے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا، اللہ رب العالمین فرمان گے اے میرے آدم اپنی اولاد دے اندروں جہنمی الگ کر دیو، جنتیاں نو الگ کر دیو۔ حضرت آدم علیہ السلام فرمان گے اے میرے اللہ کتنے جہنمی نے تے کتنے جنتی نے؟ اللہ رب العالمین فرمان گے فرمایا 999 بندے جہنمی، ہر 1000 دے اندروں 999 بندے جہنمی، اور اینا دے اندروں ایک بندہ جنتی ہے۔ فرمایا جدو اعلان سنن گے تے بچے بوڑھے ہو جان گے، حمل والیاں عورتاں اپنے حمل گرا دین گیاں، اتنی سختی والی یہ آواز ہوئے گی، ہر 1000 اندروں ایک بندہ جنتی ہوئے گا، 999 جہنمی ہون گے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا یہ آواز سن کرے گے بچے بھی بوڑھے ہو جان گے، انہاں دے وال بھی سفید ہو جان گے، حمل والیاں دے حمل گر جان گے۔ تے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ پریشان ہو گئے ہو؟ صحابہ کہنے لگے اللہ دے پیغمبر ہاں اسی پریشان ہو گئے ہاں۔ اللہ دے پیغمبر وہ ایک بندہ کون ہوئے گا جڑا جنت دے اندر جائے گا اور 999 جہنم دے اندر جان گے؟ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا میرے صحابہ تواڈے اندروں ایک بندہ ہوئے گا جڑا اللہ دی جنت دے اندر جائے گا، اور جڑے 999 ہون گے او یاجوج ماجوج دی قوم اندروں ہون گے۔ سبحان اللہ، اتنی بڑی تعداد ہوئے گی، اور جنات دی تعداد پتہ کتنی ہے؟ فرمایا قیامت دا دن ہوئے گا 10 حصے کیتے جان گے، انسانیت دے جنہ دے 10 حصے، فرمایا انہاں دے اندروں ایک حصہ انساناں دا ہوئے گا اور 9 حصے جنات دے ہون گے۔ جنات دی اتنی بڑی طاقت ہے، اے جنات ہوائی چیزاں اگر سانو نظر آنا تے اسی گھر دے اندروں باہر نہ نکلیے، ساڈا جینا حرام ہو جائے، اتنی بڑی تعداد ہے انہاں دی۔ لیکن میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ اپنی امت لوگاں دے اوتے رحم کرے گا۔ فرمایا ایک بندہ انساناں دے اندروں ہوئے گا جیڑا جنتی ہوئے گا، اور 999 او یاجوج ماجوج دے اندروں ہون گے۔ تسی ہن اندازہ کرو کتنی بڑی قوم ہے یاجوج ماجوج دی، انہاں دی تعداد بڑھتی جا رہی ہے، جدو انہاں دی 1000 تلک تعداد ہو جاندی ہے پھر انہاں دے اندروں ایک مرد آئے، مطلب کہ 1000 دی تعداد ہے۔ اے دیکھ لو حضرت نوح علیہ السلام نو دیکھ لو کتنی صدیاں گزر گئیاں، اور آج تلک اور قیامت تلک اے یاجوج ماجوج چل دے رہن گے، پیدا ہو رہے ہیں اور فوت ہو رہے ہیں، انہاں دے اندروں اتنی بڑی تعداد ہے۔ فرمایا ایک جنتی ہوئے گا، انساناں دے اندروں جنتی ہوئے گا اور انہاں دے اندروں جہنمی ہوئے گا۔ اس واسطے کائنات دے لوگوں میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا اتنی خطرناک قوم ہے، لوگاں نو کھا جائے گی، سمندر دے سمندر پی جائے گی، جس سمندر دا پہلے آغاز ہوئے گا او سمندر سارے دے سارے پی جان گے، او جدوں اگے نکل جان گے او ہور کسے سمندر دا رخ کرن گے، تے جڑے بعد والے آن گے نا او یہ کہن گے ایک ویلا ہوندا سی ایتھے ایک سمندر چلدا ہوندا سی، بالکل چاٹ جان گے، او دا پانی سارا ختم کر دین گے، پی جان گے۔ ہن پچھلے کہن گے ایک ویلا سی اتو سمندر چلیا کردا سی، اج وہ سمندر ختم ہو چکیا ہے، وہ سمندر ہن باقی نہیں رہا۔ اس واسطے کائنات دے لوگوں میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے
فرمایا کائنات دے لوگوں بہت بڑا ہی فتنہ ہوئے گا، یاجوج ماجوج دا بہت بڑا فتنہ ہوئے گا۔ اللہ اس فتنے دے کولو محفوظ فرمائے، اللہ اس فتنے دے کولو محفوظ فرمائے۔ اور پھر دجال دا فتنہ، او فتنہ بھی بڑا فتنہ ہوئے گا۔ ایہی سورہ کہف فرمایا جیڑا بندہ سورہ کہف دیاں ابتدائی آیات زبانی یاد کر لے گا، اللہ اس بندے نو دجال دے فتنے تو محفوظ فرما لین گے۔ دجال کون ہوئے گا؟ فرمایا جیڑا دجال ہے اپنی جنت بھی اپنے نام لے کر کے آئے گا، اپنی جہنم بھی نام لے کر کے آئے گا۔ آسمان نو حکم کرے گا بارش برسا دے، آسمان بارش برسا دے گا۔ اللہ نے اتنی طاقت انہوں دیتی ہوئے گی، لوگوں نو گمراہ کرے گا۔ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا او دے متھے دے اوتے لکھیا ہوئے گا کاف فارا کے کافر ہے، ایک آنکھ دے کولو کانا ہوئے گا، نبی نہ ہوئے گا۔ فرمایا جیڑا بندہ چاہندا ہے دجال دے فتنے دے کولوں بچ جائے، او سورہ کہف دیاں ابتدائی آیات انہاں نو زبانی یاد کر لے، اور اتنا فتنہ کرے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا 70,000 او دے نال یہودی ہون گے، سبز پگاں والے یہودی او دے نال ہون گے۔ فرمایا ایک بندے نو سامنے لے آیا جائے گا، وہ کہے گا مینوں رب من، وہ کہے گا کوئی نشانی دکھا، یہ کہے گا میں جے تیرا مریا ہویا باپ دادا انہوں زندہ کر دیاں کیا تو مینوں رب من لیں گا؟ یہ کہے گا ہاں میں رب من لواں گا۔ فرمایا وہ زندہ کرے گا، یہ پھر انہوں رب من لے گا۔ جیڑا انہوں رب منے گا وہ اللہ دی جہنم اندر جائے گا، جیڑا دجال دی جنت اندر جائے گا وہ اللہ دی جہنم اندر جائے گا، اور جیڑا دجال دی جہنم اندر جائے گا وہ اللہ دی جنت دے اندر جائے گا۔ میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جیڑا ایمان والا بندہ ہوئے گا، جے دے اندر ایمان ہوئے گا تے دجال ہے اس زو دے اتے ظلم کتنا بڑا کرے گا۔ فرمایا وہ دے سر اندر آرا رکھیا جائے گا، آرے دے نال انہوں چیریا جائے گا، اس انسان دے 2 ٹکڑے کر دیتے جان گے۔ جس ویلے 2 ٹکڑے کر دیتے جان گے اللہ اس بندے نو صحیح سلامت کر دیں گے، اے صحیح سلامت اٹھ کر کے کھڑا ہو جائے گا، پھر کہے گا دجال تیرے اندر جرت ہے میں نے دوبارہ قتل کر کے دکھا، اے آرا میرے ہوتے دوبارہ چلا کر کے دکھا۔ میرے محبوب پیغمبر نے فرمایا دوبارہ نہیں چلا سکے گا، ایک مرتبہ ہی چلا سکے گا، دوبارہ نہیں چلا سکے گا۔ تو پتہ چلیا بہت بڑا فتنہ جیڑا ہے یہ دجال والا فتنہ ہے، اللہ اس فتنے دے کولو محفوظ فرمائے۔ اتنا بڑا فتنہ ہے تو اس واسطے کائنات دے لوگو ہر حال اندر سنو اللہ دا ڈر اپنے دلان دے اندر رکھنا چاہیے ہے۔ کوئی بھی ویلا ہوئے اللہ دا ڈر ساڑھے دل اندر ہونا چاہیے ہے، پھر انشاءاللہ اللہ دونے جہانہ دیاں اللہ کامیابیاں عطا فرما دے گا۔ دعا ہے اللہ سنو سے ایمان اندر اللہ عمل کرنے دی توفیق عطا فرما۔